بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آقا علیہ الصلاۃ والسلام دے دو سونے فرمان گھن کے قاری محمد عمر آواز دی صورت اس تواڈی خدمت وچ حاضر ہے۔ حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت انس رضی اللہ تعالی عنہ کو 5 نصیحتاں فرمائیں۔ سماعت فرماؤ، سنو اور اپنے قلوب و اذہان کو سونے دے فرمان نال روشن تے منور فرماؤ۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ فرمائندن، میں کو اللہ دے محبوب دنائے غیوب امت دے سہارے رب دے پیارے نے 5 گالیں دی وصیت فرمائی ہے۔ فرمایا، نمبر 1، اے انس کامل وضو کرو، ایندے نال تواڈی عمر ودسی۔ نمبر 2، فرمایا جیڑا امتی ملے او کو سلام کرو، ایندے نال تواڈیاں نیکیاں ودسن۔ نمبر 3، فرمایا گھر وچ سلام کر کے داخل تھے کرو، تواڈے گھر دی خیریت ودسی۔ نمبر 4، فرمایا چاش دی نماز پڑھی کرو، اس تو پہلے جڑے لوگ اللہ والے بن گئے ہن انہاں دا ایہو طریقہ کار ہا۔ نمبر 5، فرمایا اے انس چھوٹیاں تے رحم کرو، وڈیاں دی عزت تے توقیر کرو۔ قیامت دے دین فرمایا اے انس تو میرے رلے ہو سے۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دے این فرمان نال ملدا جلدا ایک دوجا فرمان او بھی سماعت فرماؤ۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے ایک واری نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت وچ عرض کیتے۔ عرض کریں دن، سونا جداں تو کو میں ڈہداں میرا جی خوش تھی ویندے، میری اکھیاں ٹھر ویندیاں۔ سونا اے تے دساؤ تمام چیزاں دی اصلیت کیڑی شے تو ہے؟ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، ابو ہریرہ تمام چیزاں دی اصلیت پانی تو یعنی پانی تو پیدا کیتیاں گئیاں۔ حضرت ابو ہریرہ فرمائندن، میں ول عرض کیتے محبوب دی بارگاہ وچ، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوئی ایہو جا عمل دسو جہندی وجہ تو سلامتی دے نال میں جنت داخل تھی ونجاں۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا، لوگاں کو سلام کیتا کرو اور کھانا کھوایا کرو، صلہ رحمی نال لوگاں نال پیش آیا کرو۔ رات کو جنہ لوگ سم ونجن تساں اٹھی کے نماز تہجد پڑھی کرو تاکہ سلامتی دے نال جنت وچ داخل تھی ونجو۔ اللہ تبارک و تعالی دی بارگاہ وچ دعا ہے کہ اللہ سائیں ساکوں سونے دے این فرمان دے مطابق اپنی مختصر زندگی گزارن دی توفیق عطا فرماوے۔ آمین بجاہ النبی الامین۔